الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وآله وسلم مخبرا وحاكما وعامرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود شریف پڑھیے سارے حضرات. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا خاتم النبيين. جد نظر کسے دی ہو جاوے جد نظر کسے دی ہو جاوے رنگ لگ جاندے تدبیرانو. جدو کسے دی نظر لگ دی نا تے کام ادو ہی بنتا ہے. کیوں جی نظر جدو نظر لگے دعا کرو کسی دی لگ جائے سانو. کسی اللہ والے دی نظر بندہ رنگیا جائے تو پھر ہی کمال ہوتا جائے. جد نظر کسے دی جد نظر کسے دی ہو جاوے رنگ لگ جاندے تدبیرانو. کسے کامل دا جد لڑ پھڑیے رب بدل دیندہ تقدیرانو. کسے کامل دا جد لڑ پھڑیے کسے کامل دا جد لڑ پھڑیے رب بدل دیندہ تقدیرانو. جناب عبدالستار نیازی صاحب تو آڑے فیصلہ آباد شہر دے شاعر ہوئے نے بڑا پیارا کلام لکھے ہونا. کہندے نے اسی در در متھا ٹیک دے نہیں تھاں تھاں دی اگوی سیک دے نہیں. جڑے خادم کملی والے دے جڑے خادم کملی والے دے اسی من دے اونا پیرانو
جڑے خادم کملی والے دے سارے بولو جڑے من دے ہو جڑے خادم کملی جڑے خادم کملی والے دے اسی من دے ہونا پیرانو اور توجہ عبدالستار نیازی صاحب کہندے نے جڑے ہر ایک دی سنن ٹر پیندے ہو نا جی اسی او دی بھی سن لینے ہیں تے او دی بھی سن لینے ہیں نیازی صاحب کی کہندے نے سن عشق نبی دے دیوانے گل یاد رکھی دیوانے دی سن عشق نبی دے دیوانے گل یاد رکھی دیوانے دی جدے وچ سرکار دی صفت نہیں جدے وچ سرکار دی صفت نہیں نہ سن او نہ تقریرانو جدے وچ سرکار دی ساری تقریر سن لو سرکار دی عظمت دا جملہ ہی وچ کوئی نہ ہوئے جدے وچ سرکار دی صفت نہیں نہ سن او نہ تقریرانو اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء فخر آدم و بنی آدم نور مجسم شفیع معظم ہادی کل دانائے سبل مختار رسول مدنی تاجدار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارکہ وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم مسلمان دوستو بزرگو بھائیو میں جناب دے سامنے قرآن پاک دے 19ویں پارے دی سورہ الفرقان دی آیت نمبر 63 اور 64 تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے دعا ہے اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے اللہ کریم نے قرآن پاک دے اندر اپنے ولیاں دیاں کچھ صفتاں بیان فرمائیاں نے ولیاں دیاں کچھ صفتاں بیان فرمائیاں نے ولی آج جس دور جیسی زندگی گزار رہے ہیں آج کل تے ایک کھاتا ہی بڑا عجیب ہویا پہ ہے نا 2 نمبر تے 3 نمبر جڑے نے وہ بھی لبادہ ولیاں والا اوڑ کے تو جڑے اصل ولی نے انہوں نے بھی انہوں بدنام کیتا ہے پر سنو اللہ دا قرآن ہے میں جناب دے سامنے قرآن پاک دیاں 11ویں اللہ دے نا دیاں صرف 11 کو آیتاں پڑھنی ہیں گل ولیاں دی کرنی 11ویں اللہ دے نام دی 11 کو قرآن پاک دی آیات اس تو بعد ایک کملی والے آقا دا فرمان تھے اس تو بعد پھر جدہ میں وعدہ کیتا ہے حضرت خواجہ باقی باللہ رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا ذکر پاک کرنگ اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید اندر اپنے ولیاں دا ذکر فرمایا اور ولیاں دیاں نشانیاں نو اللہ رب العالمین نے قرآن مجید اندر بیان فرمایا اللہ کریم نے فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا قرآن پاک سر لا کے پڑھئے تو پھر تو سبحان اللہ آن دئیو تو جے سر تو بغیر بندہ پڑھے پھر بھی سن کے سبحان اللہ آکھیا کرو امت سمجھ دے وہ بھئی سر لا کے مولوی پڑھے تو سبحان اللہ پھر آکھئے تو پھر 90 نیکیاں لب دیاں نے تو جو سر تو بغیر پڑھے تو پھر سن کے سبحان اللہ کیے تو پتہ نہیں شاید نیکیاں بھی نہ مل دیاں ہوں نیکیاں پھر بھی رب 90 ہی عطا فرماندہ ہے اللہ کریم نے ارشاد فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ
فرمایا رحمان دے جڑے بندے نے کدے بندے جی وعباد عباد عبد دی جمع عبد بندے نو کہندے نے عباد بندے زیادہ وعباد الرحمن فرمایا جڑے رحمان دے بندے نے نا وہ کون نے انہاں دی نشانیاں کی نے فرمایا انہاں دی نشانیاں نے الذین یمشون علی الارض ہونا فرمایا وہ جدو زمین تے چل دے نے آکڑ کے نہیں چل دے آجزی نل تے انکساری نل چل دیں پہلی نشانی وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا جدو زمین تے چل دے نے مالک فرماندہ ہے نرمی دے نال توازو دے نال آجزی اور انکساری دے نال زمین تے چل دے انج نہیں کر دے کہ آکڑ کے بام انج پھیلا کے ہم چوڑے بازار سوڑے انج نہیں کر دے بلکہ بالکل جھک کے اور شیخ سادی فرماندے نے ہمیشہ اسے ٹانی نو پھل لگدا جڑی چکی ہوئے ہاں یاد رکھنا آکڑ کے رہو تے ککھ نہیں جے لبدا جنوں جو ملے ہے جدوں بھی ملے ہے آجزی تے انکساری دے نال ہی ملے ہے جڑا آکڑے ہے نا وہ ذلیل ہی ہویا ہے میں ایتھے ابتدان ایک عرض کر دیاں ایک بزرگ ہوئے نے انڈیا دے اندر پانی پات دے اندر حضرت شاہ غوث علی کلندر پانی پتی رحمت اللہ علیہ آپ نے اے دے ہوتے ایک بڑی پیاری کی دلیل دی تھی وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا کہ جدو ٹر دینے زمین تے آجزی انکساری نل توازو نل جھک کے اور لف کے زندگی گزار دینے آکڑ کے نہیں آپ نے ایک دن نا بیٹھے سن تو ایک بندہ حکا لے کے آ گیا حکا تسی بھی کئی پیندے ہو گے بزرگ حکا وہ حکا چکے جدو لے کے آئے نا کہ وہ بے کے گڑ گڑ کری جاوے پیوی جاوے آپ نے فرمایا بیلیا اے حکا پیوی جانا ہے کدی یہ دے والا غور بھی کیتا ہی ہے تینوں متاں بھی دیندہ ہے وہ بندے نے حکے دی نڑی چھڑ دیتی آندہ جی حکے بھی چوکیڑی مات لبنی فرمایا تینوں مدتاں ہو گیا نے اس حکے نو پیندیاں کدی ویکھے بھی غور بھی کیتا ہی اے حکا تینوں مات دیندہ پیا انہیں آکیا حضرت ہو کی حکے نے کیڑی مات دینی ہے فرمایا حکا تینوں آندہ اے انسان میرے والو ویخ اگر تو دو عادتاں میرے کولوں سکھ لویں تے تو وقت دا ولی بن جائیں وہ بندہ حقا بکا رہ گیا انہوں نے کہا حضرت حکے کولوں کیڑی نصیحت آپ نے فرمایا ویخ حکا تینوں آندہ پیا اور منو گڑ گڑ کر کے پیوی جانا کدی میرے وال غور کر تے ویخ میریاں نے دو نڑیاں جڑے پیندے انہوں نے پتا ہونا جڑے اکاش حکے دے لاندے دوسرے سگٹان دے انہوں نے شاید نہ پتا ہوئے جڑے حکے پیندے نے وہ جان دے ہو حکے دیاں نے حکا کہندہ میریاں نے دو نڑیاں دو فرماندے نے نڑیاں دو نے ایک نڑی وہ لمبی ہوندی تھلو تھلے وہ پانی والا مگا جہاں ہوندہ ہے جدے وچوں اتے انہوں بند کیتا جاندہ ہے حکا کہندہ میرے وال ویخ میریاں نے دو نڑیاں ایک نڑی ہے آکڑی ایک کے لفی حکا کہندہ میریاں نے دو نڑیاں ایک نڑی آکڑی ہے تے ایک انج لفی ہے تے حکا کہندہ ہے غور کر جیڑی نڑی آکڑی ہے نا او نڑی تھلو پانی وچ ہوندی ہے تے اتے اگ ہوندی ہے جڑی نڑی انج سدھی ہوندی نا جی اتے ٹوپی پئی ہوندی تے تھلے پانی وچ ہوندی تے کہندا جڑی نڑی ہے نا میری لفی وہ پانی تو بھی بچ جاندی ہے تے اگ تو بھی بچ جاندی ہے تے جڑی لفی ہے نا ویکھ ہر بندہ انہوں منہ لا کے چومدا ہی اے بندے اگر تو میرے والو ویکھ کے دو نصیحتاں میریاں یاد رکھ لویں تے ولی بن جائیں کی حضرت غوث علی کلندر رحمت اللہ علیہ فرماندے نے بندیا آکڑ کے رہے گا دنیا چ بھی لتر نہیں تے قیامت والے دن عذاب اگ دا ہوئے گا تے جے لف کے عاجزی نال زندگی گزارے گا ایتھے بھی اگ تو بچ جائے گا اگلے جہان بھی اگ تو بچ جائے گا اللہ کریم نے فرمایا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا اللہ
کریم نے فرمایا جڑے میرے دوست نے جڑے میرے بندے نے فرمایا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا فرمایا جڑے رحمان دے بندے نے او جدو زمین تے چل دے نے عاجزی تے انکساری نل چل دے نے فرمایا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ فرمایا تے جدو کوئی جاہلون نل مخاطب ہوندا ہے او دے نال بحث نہیں کر دے او دے نال لڑ دے جھگڑ دے نہیں وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا جاہلوں دے نال مخاطب ہوں گے وہ لڑ دے نہیں بحث نہیں کر دے گالی گلوچ نہیں کر دے جدوں ویکھ دے نے کوئی ایسا سر پھریا بندہ آگے او دے نال بحث نہیں کر دے یا اللہ او کی کر دے نے اللہ فرماندا میرے بندیاں دی نشانی ہے وے جدوں کوئی جاہلوں نال تے متھے لگدا ہے او بحث انہاں نال نہیں کر دے دوروں ہی ویکھ کے آندے تینوں سلام ہوے تینوں پائی اونجی سلام ہے کیوں جی پیر صاحب تینوں پائی اونجی سلام ہے ساڑھے اللہ فرمایا میرے ولیاں دی اے نشانی پہلی نشانی زمین تے جدو چلن گے آکڑ کے نہیں چلن گے عاجزی تے انکساری نہ ٹرن گے دوسری گل ہے جدو کوئی جاہل ہونا نہ مخاطب ہوئے گا اللہ فرماندا ہے اودو او کی کر دینے دوروں ہی کہنے قالو سلاما آنے نے تینوں سلام ہوئے تے یا اللہ تیرے ولیاں دیاں کو ہور نشانیاں فرمایا ہاں ہور بھی نشانیاں میرے ولیاں دیاں موجود نے یا اللہ کیڑی کیڑی نشانی ہے آؤ ذرا قرآن سننا دوسری آیت قرآن مجید ہی پڑھن لگا اللہ کریم نے فرمایا والذین یبیتون لربکم سجدا وقیاما فرمایا جڑے رحمان دے بندے نے فرمایا اونا دے دن تے رات انج گزر دے نے سجدے تے قیاماں دی اندر اونا دے دن رات گزر دے نے اور پہ کھڑی بول کے فرماندے نے راتی کر کری اے زاری رون دے تے نیند اکھاں تھی تو دے فجری اوگن ہار صداون تے سب تھی نیویں ہو دے عرب کھڑی رحمت اللہ تعالیٰ لے آپ نے انہا دعا آیتاں دا اس شعر جو ترجمہ کیتا ہے دعا آیتاں فجری اوگن ہار صداون سب تھی نیویں ہوں دے آکڑ کے نہیں نیویں ہو کے زندگی اور نہیں پائی اسی تک کچھ بھی نہیں اے ولیاں دی نشانی اللہ نے قرآن اچھ بیان فرمائی تیسری قرآن پاک دی آیت سننا ذرا محبت نہ بولیے ذرا سبحان اللہ اللہ کریم نے اپنے ولیاں دی نشانی قرآن مجید اندر اور بیان فرمائی اللہ کریم فرماتا ہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون اللہ کریم فرماتا ہے خبردار سن لو ہم میرے جڑے ولی نے جڑے میرے دوست نے فرمایا نہ انہاں نو کوئی خوف ہے نہ انہاں نو کوئی غم ہے فرمایا میرے ولی میرے دوست میرے ساتھیوں نے جنہاں نو نہ کوئی خوف ہے جنہاں نو نہ کوئی غم ہے تے یا اللہ تیرے ولیاں دی نشانی کی ہے فرمایا ایک نشانی ہے وے جدوں چل دے نے عاجزی تے انکساری نال چل دے نے جدوں کوئی جاہل نہ مخاطب ہوئے او دے نال بحث نہیں کر دے کہندے نے قالو سلاما انہوں بس سلام کر چھڑ دے نے فرمایا اس تو اگے تیسری نشانی میرے ولیاں دیئے وے فرمایا نہ انہاں نو کوئی خوف ہے نہ انہاں تے کوئی غم ہے یا اللہ کوئی اور نشانی فرمایا پنجویں نشانی میرے ولیاں دی پنجویں نشانی ہے وے فرمایا پنجویں نشانی میرے ولیاں دیئے وے الذین آمنوا وَكَانُوا يَتَّقُونَ
فرمایا میرے ولیاں دی نشانی ہے وے الذین آمنو فرمایا جڑے میرے دوست نے جڑے میرے ولی نے فرمایا بے ایمان نہیں جے ہو سکدے فرمایا میرے ولی ایمان والے نے تے دوجی گلے وے فرمایا بھنگ پین والا چرس پین والا چرس تے سوٹے لان والا فرمایا اے بھی میرا ولی نہیں جے یا اللہ تیرے ولی کیڑے کیڑے نے فرمایا الذین آمنو فرمایا پنجویں نشانی ہے وے کہ میرے ولی ایمان والے نے چھویں نشانی ہے وکانو یتقون میرے ولی متقی تے پرہیزگار ہونگے فرمایا میرے سارے ولی الذین آمنو وکانو یتقون فرمایا ایمان والے بھی ہونگے تے دوسری گل ہے متقی ہونگے پرہیزگار یا اللہ جڑے تیرے ولی نے انہاں نو کچھ دیویں گا بھی انہاں نو کچھ عطا بھی فرمائے گا سنو قرآن سبحان اللہ بولیے قرآن پاک دی پنجتن پاک دے نا دی پنجویں آیت پڑھا اللہ کریم نے فرمایا لہم البشرا فی الحیات الدنیا وفی الآخرہ لا تبدیل لکلمات اللہ ذالک هو الفوز العظیم فرمایا لہم البشرا فرمایا اے جڑے میرے ولی نے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون الذین آمنوا وکانوا یتقون یہ ساریاں چار گلاں کر کے اللہ فرمایا انہاں واسطے لہم البشرا فرمایا انہاں واسطے بشارت ہے یا اللہ کتھے فرمایا فی الدنیا والآخرہ فرمایا انہاں میرے ولیاں واسطے دنیا چ بھی خوشخبری ہے آخرت چ بھی خوشخبری ہے فرمایا لا تبدیل لکلمات اللہ فرمایا اللہ دے کلمے تبدیل نہیں ہوندے فرمایا جدوں اساں وعدہ کر لیا ہے کہ وعدہ کر لیا ہے اسی تھانوں دنیا چ بھی شان دیاں گے آخرت چ بھی شان دیاں گے فرمایا لا تبدیل لکلمات اللہ ذالک هو الفوز العظیم فرمایا اللہ دے کلمے تبدیل نہیں ہوندے ذالک هو الفوز العظیم فرمایا یہ بڑی بڑی کامیابی ہے ہائے ہائے اے کامیابی ایک باری سبحان اللہ بولیے ذرا پیار دے نال سنیے اور قرآن پاک دی آیت اللہ نے اپنے ولیاں دا ذکر قرآن سانو اے ولی تسی ولیاں دا کیوں ذکر کر دیو میں کہ اللہ نے پوچھ اللہ نے کیوں کیتا ہے اللہ کیوں کر رہا ہے قرآن ذکر اللہ کریم نے فرمایا قرآن پاک پارہ نمبر 24 اللہ کریم ارشاد فرماتا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون اللہ قرآن ارشاد فرماتا ہے ان الذین قالوا ربنا اللہ فرمایا بے شک او لوگ جنہ کہہ چھڑیا ساڈا رب اللہ ہے ثم استقاموا فرمایا پھر او دے ڈٹ گئے ثابت قدم
قدمی اختیار کی تھی فرمایا جدوں او اس چیز تے ڈٹ گئے انہاں کیا چھڑیا ساڈا رب اللہ ہے فرمایا تتنزل علیہم الملائکہ فرمایا جدوں او ایک گل کیا چھڑن ساڈا رب اللہ ہے اے تے ڈٹ جان فرمایا پھر کوئی چیز انہوں دے اس مقام تو ہٹا نہیں سکتی تتنزل علیہم الملائکہ فرمایا ادھر او ڈٹ کے کھلوتے ہوندے نے ادھر اسی اپنے فرشتے بھی انہاں دے نال کھلار چھڑنے تتنزل علیہم الملائکہ فرمایا اسی اپنے فرشتیاں دا انہاں تے نزول فرما چھڑنے اللہ تخافو ولا تحزنو او آکے کہنے نے او نہ ڈریا جائے نہ کوئی خوف کریا جائے وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ او آکے اندرے او تھانو بشارت ہوئے اللہ جڑا وعدہ کیتا جائے اللہ تھانو جنت ضرور عطا فرما چھڑے گا حدیث پاک ہے جدو حضرت سیدہ آسیہ سلام اللہ علیہا جدو موسیٰ علیہ السلام دا کلمہ ہی نہ پڑیا ہے فرعون نے زمین تے لٹا دیتا ہتھاں وچ کے لٹھوکے گئے پیراں وچ کے لٹھوکے زمین تے اللہ دی ولیہ لیٹی ہوئی ہے کہ اے دنیا دا ظالم بادشاہ کتا بادشاہ جدا نام فرعون سی فرعون بولے کیا کھن لگا آیا آسیہ حجے بھی بیلا ہے موسیٰ دا کلمہ چھڑ دے حضرت آسیہ بولے کیا کھن لگیاں تو جو مرضی کر لے میں کہہ چکیاں اللہ ربی میرا رب اللہ ہے میں دے تو ہٹ نہیں سکتی جدو جناب آسیہ جملہ بولیا فرعون بول کے آکھن لگا آسیہ میں تیرے نال وعدہ کیتا سی تینوں ایک شاندار محل بنا کے دیاں گا اے ویکھ میں تینوں تیرے واسطے سونے دیاں اٹاں دے نال محل بنا کے دیاں گا ایڈا سونا محل ہوئے گا کہ آج تک کسے انج دا محل نہیں بنایا ہوئے گا جدو اس ایک گل کیتی حدیث پاک جو میری سرکار فرماندے نے ادھر اس ظالم ایک گل کیتی ہے اسے ٹائم اللہ کریم نے حضرت آسیہ دیاں اکھاں کو سب حجاب ہٹا دیتے قریب فرشتے آکے کھڑے ہو گئے کہنے نے آسیہ جیڑے تینوں محل دے لالچ دے رہے ہیں اے دے محل والنا بیکھی اور سامنے نظر کر حضرت آسیہ جدو نظر چکی ہے سٹائیں آسمانہ تو اتے جناب آسیہ دی نظر گئی ہے ویکھ دیاں کی جنت وچ عالی شان محل جدو نظر آیا ہے حضرت آسیہ بول کیا دیا نے اور فرعون اپنا محل اپنے کول رکھ جیڑا موسیٰ نے ساڈے نال وعدہ کیتا ہے اللہ تخافو وابشروا بالجنت التي كنتم توعدون جیڑا موسیٰ نے جیڑا اللہ دے نبی نے ساڑھے نہ وعدہ فرمایا نا او میں وعدہ پورا ہندہ ویکھ چکی ہیں کی ویکھے فرمایا او ویکھ میں ویکھے نہیں ستاں آسمانہ دے بوئے کھل گئے نہیں سامنے میں محل نظر آ رہا جنت دے اندر اللہ فرمایا دے وَأَبْشِرُوا فرمایا او بندے جیڑے ساڑھے دوست بن جان جیڑے ساڑھے ولی ہو جان ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ فرمایا جڑے کیا چھڑن ساڈا رب اللہ پھر او تے ثابت قدم ہو جان ڈٹ جان استقامت اختیار کر لین فرمایا تتنزل علیہم الملائکہ فرمایا پھر انہاں تے اسی اپنے فرشتیاں دا نزول فرمانے او آ کے کہندے اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي كنتم توعدون او آکی آدھنے او بندہ خدا اینا دی فکر نہ کر اے ڈر نہ خوف نہ کھائی اسی تینوں بشارت دینے کادی جنت اللتی کنتم توعدون تیرے نبی نے تیرے نال جڑا جنت دا وعدہ کیتا ہے اسی اس جنت دی تینوں بشارت دین واسطے آئے اے نے اللہ دے ولی 7ویں آیت بولیے ذرا محبت نہ سبحان اللہ اللہ قرآن ارشاد فرماتا
اللہ فرماتا ہے واللہ ولی المتقین، واللہ ولی المتقین، اللہ فرماتا ہے اللہ ولی ہے، اللہ بولیے قرآن پاک پارہ نمبر 5 سورہ جاسیہ آیت نمبر 19 اللہ کریم ارشاد فرماتا ہے واللہ ولی المتقین، اللہ ولی ہے۔ یا اللہ کنہ دا ولی ہے؟ کافرہ دا، بے ایمانہ دا، بد عقیدہ لوگاں دا؟ فرمایا نا ولیاں دا کم بد عقیدہ نال کی ہو سکتا ہے؟ فرمایا واللہ ولی المتقین، فرمایا اللہ ولی ہے پرہیزگاراں دا، اللہ ولی ہے متقیاں دا، اللہ ولی ہے پرہیزگاراں دا۔ میں آکھیا یا اللہ تقوی کیویں لبدا ہے؟ آدھرا اللہ دا قرآن سن یا اللہ تقوی کیویں لبدا ہے؟ اللہ فرماتا تقوی اونوں لبدا ہے جیڑا میرے یار دا ادب کرے، میں او دے دل نوں تقوی واسطے چن لینا، جیڑا میرے محبوب دا ادب کرے اللہ فرماندا ہے او دے دل نوں اسی تقوی واسطے چن لینے ہو۔ قرآن پاک دی 9ویں آیت 8ویں آیت اللہ 8ویں آیت اللہ کریم فرماتا ہے واللہ ولی المؤمنین، اللہ ولی ہے۔ پہلا تھی واللہ ولی المتقین، ایتے فرمایا واللہ ولی المؤمنین، اللہ ولی ہے ایمان والیاں دا۔ آمنو دے اندر 4 حرف الف میم نون واو، 4 حرف الف میم نون اور واو، ہر حرف ایک ایک چیز دا تقاضا کر رہے۔ الف کہندہ اللہ نو منو، میم کہندہ جناب محمد مصطفیٰ نو منو، نون کہندہ سارے نبیاں نو منو، واو کہندہ سارے ولیاں نو منو۔ بھیا پتہ لگیا ایمان والا ہو ہی ہو سکتا ہے جڑا اللہ نو بھی مننے، مصطفیٰ نو بھی مننے، مصطفیٰ دے نال سارے نبیاں نو بھی مننے، سارے اللہ دے نیک ولیاں نو بھی مندہ ہو۔ اللہ فرماتا ہے واللہ ولی المؤمنین، اللہ ولی ایمان والیاں دا۔ کنہ دا ولی ہے؟ سارے بولیے ذرا۔ میں اگرچہ آیات اجے ہیں، ٹائم چھوڑا رہ گیا، انتہائی مختصر ایک حدیث پاک تے اس تو بعد خواجہ باقی باللہ رحمت اللہ تعالی، ایک باری بولیے ذرا محبت دینا سبحان اللہ۔ ایک بنا دا جی اے ولی کچھ دے بھی سکتے ہیں؟ میں کیا تو لین والا بانے بہت کچھ دے سکتے ہیں۔ ہاں خدا دی قسم ہے، عقیدت نالات صحیح نہ یہ بہت کچھ دے سکتے ہیں۔ مشکات شریف صفحہ نمبر 494، میرات المناجی جلد نمبر 7 صفحہ نمبر 466، صحیح ابن ماجہ سیاہ ستہ دی کتاب، حدیث نمبر 3685 صفحہ نمبر 667، ان انس ابن مالک، ہاتھ چوک ایک باری بولو سبحان اللہ۔ اللہ تھوڑے ذوق نو سلامت رکھے، پھر بولیے ذرا سبحان اللہ۔ ان انس بن مالک قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یصف اہل النار فیمر بهم الرجل من اہل الجنہ فیقول الرجل منهم یا فلان اما تعرفنی ان الذي سقیتک شربتا وقال بعضهم ان الذي وهبت لك وضوءا فيشفع له فيدخله الجنة
او کما قال علیہ الصلوۃ والسلام حضرت انس بن مالک فرماندے نے نبیاں دے امام فرمایا قیامت دا دن ہوئے گا جدوں لوگاں نو حکم ہو جائے گا جنتیاں نو جنت جانے دا دوزخی صفاں دے وچ کھلوتے ہون گے انہاں دے سامنے جدوں جنتی بندے گزر رہے ہون گے آقا کریم علیہ الصلوۃ والسلام فرمان گے آقا فرماندے نے انہاں جنتیاں نو جدوں گزر دے ویکھن گے جہنمی لوگ انہاں وچوں ایک بندہ بول کے کہے گا فیقول الرجل منہم یا فلان انہاں جہنمیاں دی صف وچوں ایک بندہ اگے نکلے گا اگے ہو کے کہے گا اے اللہ دیا بندیا اما تعرفنی کیا تم مینوں پہچانیا نہیں کیا تم مینوں پہچانیا نہیں ان الذی سقیتک شربتا اے اللہ دیا بندیا یاد کر ایک واری تو میرے کولوں گزریا سے میں تینوں ایک پیالہ پانی دا پلایا سی ایک پیالہ تینوں پانی دا پلایا سی وقال بعضهم ان الذی وهبت لك وضوءا دوسرا آکھے گا جناب تسی مینوں پہچانیا نہیں میں اوہاں جنہیں ایک واری تھانوں وضو کرایا سی تے جناب تسی تے چلے ہو جنت کمال علی گل سن دے تے اے رہے ہاں ولیاں دی خدمت کرو تے اے لبدا ہے ولیاں دی خدمت کرو تے اے لبدا ہے ایک آکھے گا میں تھانوں پانی دا ایک پیالہ پیایا سی دوسرا آکھے گا میں تھانوں ایک باری وضو کرایا سی اے اللہ دی بندیا تسی تے چلے ہو جنت کہ میں جہنمیاں دی لسٹ وچ شامل ہاں جہنمیاں دی صف وچ کھلوتا ہویا ہاں ساڈا بھی کچھ کرو اسی پانی پلاندے رہ گئے اسی تھانوں وضو کراندے رہ گئے حضور فرماندے نے جدوں او اللہ دا بندہ اس بندے دا جملہ سنے گا فیشفع لہ او بندہ رب دی بارگاہ چرد کرے گا یا اللہ اس بندے نے مینوں پانی پلایا اس بندے مینوں وضو کرایا یا اللہ میں تے جنت چلے آواں یا اللہ میں تیری بارگاہ چ دعا کرنا جن نے مینوں وضو کرایا جن نے مینوں پانی پلایا یا اللہ جتھے مینوں جنت عطا کیتی آ اسے جنت وچ میرے پانی پلان والے نو بھی نال بھیج دے حضور فرماندے نے او دی دعا دے نال او دی شفاعت دے نال اس اللہ دے ولی دی شفاعت دے نال پانی پلان والا بھی جنت جائے گا وضو کران والا بھی جنت جائے گا اللہ گرامی قدر حضرات نیکاں دے سنگ رل جائیے نا خدا دی قسم تے کام بڑے بڑے بن جاندے آج اونا نیکاں بچوں ایک نیک ہستی دا ذکر کرنا چاہنا جنہ دا نام نامی اسم گرامی حضرت خواجہ باقی باللہ رحمت اللہ تعالیٰ میں انہاں دی سب تو بڑی کرامت زیادہ تفصیل نہیں سب تو بڑی کرامت انہاں دی یہ وے کہ انہاں دے مرید دا نام حضرت مجدد الفسانی ادھر آواز کاٹائی میرے خیال ہے تو انہوں شاید تعارف ہی نہیں مجدد الفسانی سب تو بڑی انہاں دی کرامت اس دا نام حضور سیدنا مجدد الفسانی شیخ احمد سرہندی فاروقی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ولادت ایک روایت دے پیش نظر 971 عیسوی اور دوسری روایت دے پیش نظر 972 عیسوی دے اندر افغانستان دے علاقے شہر کابل شہر دے اندر حضرت خواجہ باقی باللہ رحمت اللہ علیہ آپ نے ابتدائی تعلیم حضرت مولانا صادق حلوائی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دے کولو حاصل کی تھی تھوڑے عرصے تو بعد آپ ماوراء النہر یعنی بخارے دا علاقہ ازبکستان اس علاقے وچ اپنے استاد دے نال چلے گئے اتھے جا کے مختلف علماء دے کولو علم حاصل کیتا علم پڑھیا علم پڑھنے تو بعد پھر آپ واپس آئے ہندوستان ہے کابل تو سفر شروع کر کے ہندوستان دے علاقے چاہے بے شمار ولیاں نے ملے علماء نال ملاقاتاں کیتیاں سفر کردیاں پھر سوچ دے نے علم تے بڑا پڑھے علم والے نو بھی ملنا چاہیے کسے کامل ولی دے ہاتھ بھی بولیت صحیح کسے کامل بندے دے ہاتھ بھی رکھنے چاہیے ہندوستان تو ٹرے
سفر کردیں پھر ازبکستان دے علاقے ماوراء النہر اتھے پہنچ گئے. اتھے اللہ دے ولی سن جنہ دا نام نامی اس میں گرامی حضرت خواجہ کنگی رحمت اللہ تعالیٰ علیہ انہاں دے کول پہنچے. توجہ جدو اتھے پہنچے نا جی اور میری طرف دیکھو گے تو لطف آئے گا. جو ہی ماوراء النہر پہنچے حضرت خواجہ کنگی رحمت اللہ علیہ دی بارگاہ. خواجہ کنگی رحمت اللہ علیہ تشریف فرما سن. جو ہی حضرت خواجہ باقی باللہ رحمت اللہ علیہ اس جگہ تے تشریف لے کے گیا جتھے آپ دے پیر و مرشد خواجہ کنگی بیٹھے سن. جو ہی داخل ہوئے کہنے السلام علیکم. خواجہ کنگی رحمت اللہ علیہ نے انج نگاہ اٹھائی. وعلیکم السلام انہا جملہ کہہ کے تے جڑا جملہ حضرت خواجہ کنگی رحمت اللہ تعالیٰ نے بولیا فارسی زبان دا جملہ. کیسا جملہ سننا کیسی چاشنی والا جملہ جڑے فارسی سمجھ دو شاید کوئی سمجھ آ جائے باقی ہم نام ہی سمجھ آئی گل اللہ دے ولی دی زبان چو نکلی گل چنگی. حضرت خواجہ باقی باللہ رحمت اللہ تعالیٰ آپ نو بیخ دیاں سار حضرت خواجہ کنگی رحمت اللہ علیہ آپ بولے کہ کہنے لگے اے فرزند چشم ماں بر راہ شما است ایدہ مانا ہے وے اے پترا ساڑیاں تے نگاواں بڑی دیر دا تیرا راہ پہیاں ویخ دیاں نے. اے پترا اے فرزند اے بیٹا چشم ماں میریاں نگاواں بر راہ شما است تیری راول لگیاں ہویاں نے. کدوں اے پتر آئے گا کدوں اے فرزند آئے گا. حضرت خواجہ باقی باللہ رحمت اللہ تعالیٰ علیہ آپ بولے عرض کر دے حضور میں بھی ادھروں گزردہ پیاسا دل وچ خیال آئے کہ چل کسی اللہ دے ولی دے ہاتھ رکھ کے بیعت ہو جا. حضور میں بھی تھوڑی بارگاہ وچ آیا. حضور تساں ایک نظر میرے والو تکیا ہے. حضور میرے تے دل دی کایا ہی پلٹ گئی ہے دل دی دنیا ہی بدل گئی ہے. اسے ٹائم حضرت خواجہ کنگی رحمت اللہ تعالیٰ نے اپنے ہاتھ تے رکھایا ہاتھ کیتا بیعت کرنے تے بعد فرمایا بیٹا اٹھ درا میرے نال اندر لے کے اپنے کمرے وچ چلے گئے. ایک دن بھی کمرے وچ دوسرے دن پھر کمرے وچ تیسرے دن پھر کمرے وچ 3 دن تک اپنے اس غلام نو اپنے کمرے وچ لے آ کے اللہ دی اللہ سکھائی ریاضت کرنی سکھائی عبادت کرنی سکھائی. 3 دنوں تو بعد حضرت خواجہ کنگی رحمت اللہ تعالیٰ نے اپنے سر تو دستار لا کے فرمایا پتر گیا اپنے مرید دے سر تے بن کے فرمایا جا پترا میں تینوں خلافت عطا فرما چھڑی ہے. جا بیٹا میں تینوں خلافت عطا فرما چھڑی. جدو حضرت خواجہ باقی باللہ رحمت اللہ تعالیٰ نے آپ نے جدو خلافت عطا فرمائی حضرت خواجہ کنگی رحمت اللہ نے تے آپ نے فرمایا بیٹا انج کر جا میں تینوں ہندوستان دے علاقے وچ بھیجنا وا. جا بیٹا ہندوستان چلا جا اوتھے جا کے لوگاں نو اللہ اللہ سکھایا کر. حضرت خواجہ باقی باللہ بولے عرض کر دے حضور میں تھوڑے طریقے تھوڑے سلسلے وچ داخل ہویا وا. حضور ہجے تے 3 دن ہوئے نے تھوڑی بارگاہ. حضور میرا دل کر دے رج تھانوں ویکھاں کیونکہ ساڈا سلسلہ نقش بندی ہے کہ ساڈے سلسلے دے پیشوا حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے اور ساڈے سلسلے دی سب تو بڑی جڑی عبادت ہے او دا نام ہے شیخ دے چہرے دی زیارت کرنا. ابو بکر صدیق بھی یہی کہنے سن سونیا ابو بکر دی تمنا ہے ان نظر الی وجہ رسول اللہ. سونیا ابو بکر دی تمنا ہے نظر صدیق دی ہوے چہرہ مصطفیٰ دا ہوے میں رج ویندا ہی رواں. حضرت خواجہ باقی باللہ نے فرمایا بیٹا جو تینوں میں کہہ رہا چلا جا. آپ بار بار عرض کر دے رہے حضور میرا دل کر دے اے تن میرا اے چشمہ ہووے کہ میں مرشد ویکھنا اے رجاں
لکھ چشمہ ایک کھولا ایک کچا اتنا ڈٹھیا اے مینو سب رینا آوے تے میں ہور کدے بل پجاں مرشد دا دیدار ہے باہو جی مرشد جڑا جڑا مرشد والا بیٹھا ہے او مل کے بولو مرشد دا مرشد دا دیدار ہے باہو اے مینو لکھ کروڑاں حجاں حضرت خواجہ باقی بلا حضور میں توڑے کو رہنا چاہنا ہوں اگلا جملہ سنا جب عرض کی تھی نا حضور میں توڑے کو رہنا چاہنا حضرت خواجہ کنگی کی فرمایا پتر انج کر آج رات نہ استخارہ کریں تو جے تے استخارے وچ تینوں حکم ہویا نا ایتھے رہندا تے پھر رہ جائیں تے جے حکم ہندوستان جان دا ہی ہویا پھر تینوں پتر جانا ہی پینا حضور ٹھیک دن گزرا رات پئی خواجہ باقی بلا رحمت اللہ علیہ استخارہ کر کے سو گئے جو تو ستے نا جی تو خواب دے اندر کی ویکھدے نے ایک سامنے ایک درخت ہے درخت دی شاخ دے اتے ایک بڑا سونا بلبل بیٹھا ہے شاخ اتے ایک بلبل بیٹھا ہے حضرت خواجہ باقی بلا رحمت اللہ علیہ اس بلبل وال ویکھدے پہلے کڈا سونا ہے تے ویکھدیاں دل وچ کی حسرت پیدا ہوئی اے جڈا سونا ہے اے کاش اوتھوں اڑ کے میرے ہاتھ تے آ کے بہ جائے کدی ایک خواجہ باقی باللہ اپنے دل کہنے کاش ایتھوں اڈے تے میرے ہاتھے آ کے بوے بس اے دل وچ خیال کرنے دی دیر ہوئی وہ بلبل اوتھوں اڈیا آپ دے آ کے ہاتھے بہ گیا جدو ہاتھے بیٹھا نا تو خواجہ باقی باللہ فرماندے نے میں اپنا لعاب کٹ کے نا تے اس بلبل دے منہ چ پایا خواب وچ کہندے نے جو ہی میں اس بلبل دے منہ چ لعاب پایا نا تے تھوڑی دیر تو بعد اس بلبل نے اپنا منہ کھولیا تے وچوں شکر باہر نکلی فرماندے نے میں خواب ویکھ کے نا ایک دم وہ ڈر گیا اٹھیا جلدی نہ میں کیسا خواب ویکھیا صبح جدو دن چڑھیا تو میں حضرت خواجہ کنگی دی بارگاہ چایا فرمایا ویکھ لئی پھر رات خواب وچ بھی بلبل عرض کیتی حضور یہ مینوں سمجھ نہیں آئی بلبل کی ہے فرمایا پتر اے بلبل تینوں وکھایا گیا تیرے ہاتھ تے کا بندہ ہاتھ رکھ کے تیری بیعت کرے گا تیرے ہاتھ تے ہاتھ رکھ کے ایک بندہ تیری بیعت کرے گا جدی روشنائی ساری دنیا وچ جائے گی ایک سورج دی طرح او چمکے گا سورج بن کے ایک دنیا تے ولایت دا ایک سورج چمکے گا پتر او تینوں بیٹا او لڑکا تینوں ایتھے نہیں ملنا او تینوں ہندوستان جا کے ملنا ہے پتر چل ہندوستان چلا جا حضرت خواجہ باقی باللہ رحمت اللہ تعالی علیہ ہر بندے نے جدو پیر دا حکم ہویا ہر بندے نے میں سفر کر دیاں جدو میں آیا لاہور شہر دے اندر لاہور شہر دے اندر اور لاہور شہر دے اندر بڑے بڑے ولیاں نو ملیا بڑے بڑے اللہ دے بندیاں نو ملیا ہر بندے نے لوگ میرے معتقد بن گئے ہر بندے نے پھر لاہور تو سفر شروع کیتا چل دیا میں دلی ول جا رہا ہوں دلی ول چل دیاں ہر بندے نے ایک دن پھر ایسا بھی آیا جدو میں دلی چ پہنچیا کہ ہندوستان دا بادشاہ او دا نام اکبر سی جلال الدین اکبر بادشاہ ہر بندے نے اکبر بادشاہ دا دور اس دور دے اندر بڑے بڑے اچھے عہدیاں لے آ کے میرے ہاتھ رکھ کے بیعت کرن لگ پے ہر بندے نے میں ویکھاں اے جنوں خواب وچ میں ویکھیا سی ہجے تک او جنا تے مینوں نظر نہیں آ رہا ہر بندے نے جدوں میں ویکھنا چار چپیرے ہجے تک او بندہ مینوں نظر نہیں آ رہا ہر بندے نے انہاں دناں دے اندر ایک جوان جدوں آیا ہے ہر بندے نے جدوں میں اودی پیشانی ول ویکھیا کہ میں ویکھ کے آکھیا آ جا پتر
पुत्रा तेरियां ते बिशारतां बड़ी देर दियां लभदियां ने पुत्रा जिवें मेरा पीर मेरा इंतजार करदा रहा है पुत्रा मैं तेरा इंतजार पिया करना आ पुत्र मैं तेरा इंतजार कर रहा ख्वाजा बाकी बिल्ला रहमतुल्लाह अलैह आप दे मुरीद बन गए हजरत मुजद्दिद अल्फसानी शेख अहमद फारूकी सरहंदी रहमतुल्लाह अलैह एक मजे दी बात है वे हजरत ख्वाजा बाकी बिल्ला रहमतुल्लाह अलैह ने जदों हजरत मुजद्दिद अल्फसानी नू बैत कीता आप तो बाद होर किसी नू आपने मुरीद ही नहीं कीता मुजद्दिद अल्फसानी तो बाद ख्वाजा बाकी बिल्ला ने किसी नू मुरीद ही नहीं कीता तकरीबन 40 या 41 साल हजरत ख्वाजा बाकी बिल्ला की उम्र हुई है छोटी जी उम्र ज्यादा इतनी लंबी भी उम्र नहीं मुक्त इंज कह लो कि कोई अमानत सी जड़ी लैके आए सन तक पहुंचा के वापस चले गए लो जी ख्वाजा बाकी बिल्ला रहमतुल्लाह अलैह दिल्ली शरीफ की सरजमीन थे वक्त गुजारते पहले रात का टाइम है कुछ मेहमान आ गए ख्वाजा बाकी बिल्ला रहमतुल्लाह अलैह मेहमान आए आपका खादम आके कहता हजूर कुछ मेहमान आए आपने फरमाया बुलाओ जदों अंदर आके बैठ गए आपने उस खादम ने फरमाया पता करो लंगर खाने में लंगर पे है वो गया लंगर खाने वापस हजूर लंगर खाने इस टाइम लंगर कोई भी नहीं आपने फरमाया कोई आटा उन्होंने कहा हजूर कोई शय भी नहीं है इस टाइम लंगर खाना विल है आपने फरमाया अच्छा विल है फरमाया फिर ओ फलानी दुकान ते चला जा उत्थे एक नान बाई है उस नान बाई नू जाके कह इन्ने बंदियां दा खाना दे दे ते जो तेरी तमन्ना होएगी ना जो तू मंगेगा असी तेनू देंगे जिवें डॉक्टर साहब तुहाडे कोलों लंघदे पैणे ना ये जो ये मंगदे ने इन्हां नू भी तुसीं दिया करो माशाल्लाह 20,000 तकरीबन बिल वो तुसां ही तारना है क्यों जी 20,000 बिल तुसां ही तारना है 40,000 टोटल सी 20,000 तर गया तो 20,000 तुहाडे सिर ते अजे पिया वो तुसीं देना माशाल्लाह एक बारी सुभान अल्लाह फरमाया जे जरा फरमाया उन्होंने जाके कहो इन्ने बंदियां दा खाना दे दे ते मुआवजा तेरी मर्जी दा जी हजूर ठीक है खादम चला गया जाके नान भाई नूं कहंदा भाई ख्वाजा साहब दे मेहमान आए ने कोई खान पीना उन्हें कहा जी मैं निहारी पका के रखी खादी जो कदी लाहौरों लभ जाती जाके दाता साहब दे मज़ार शरीफ के करीब तो निहारी ने क्या जी निहारी पका के रखी है तो रोटियां भी अजे हुण ताज़ा ताज़ा लाइया आपने फरमाया आपका खादम कहने लगा भाई जे रोटियां भी ताज़ा ने निहारी भी ताज़ा पका के रखी आ तो ख्वाजा साहब ने फरमाया भाई इन्ने बंदियां दा खाना दे दे मुआवजा तेरी मर्जी दा वो की आंदा भाई एक गल तू बड़ी वड्डी करन दे कि मुआवजा तेरी मर्जी दा एक गल पहला पक्की कर ला भाई जो मंगांगा मैनू लभ जाएगा तो मुरीद भी ख्वाजा बाकी बिल्ला दा सी कह लगा गल सुन मैं जिदा मुरीद हाँ ना उन्हें कदी ना नहीं की थी तू इंज कर खाना इन्ने बंदियां दा चुक ते मेरे नाल ही टुर पाओ तू आप जाके गल कर लै कहंदा ठीक खाना लिया आप दे कोल आ गया खाना रख के ना ते आप दा खादम अर्ज करदा हजूर एक कहंदा भाई जो मंगांगा मिलेगा ख्वाजा साहब वेख के फरमान लगे मेहमान आए ने खाना खा लेंदे इन्हां नूं फिर तू भी इत्थे वे ते मैं भी इत्थे जो मंगेगा असी अज तेनू देंगे हाय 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 जो मंगेगा ना तेनू देंगे तवज्जो भाई कहना जी ठीक है बह गया साइड पे होके खाना खा लिया खाना खाने तो बाद आपने फरमाया आ भाई जने आ गया वो नान भाई उठ के गया फरमाया की मंगना है वो हुण की आंदा आंदा जी गल वे मैं सोचिया तो कुछ होर सी पर हुण तुहाडी सूरत वेख के तुहाडी शक्ल वेख के वो मैं इरादा कैंसल कर दिता आपने फरमाया ओ की तू इरादा कीता सी वेखो नान बाई ते इरादे वेखो कैसे होदे नान बाई दा इरादा सुनना नान बाई बोल क्या
इरादा ते मेरा ए सी। ख्वाजा बाकी बिल्ला ने फरमाया जो नान भाई मंगेगा असी ओनू अदा करांगे। मेरा इरादा है सी जदों मैं ख्वाजा बाकी बिल्ला को जावांगा उन्होंने जाके आखांगा जनाब जे मैनू इस खाने का बदला देना ही चाहते हो इंज करो फिर हिंदुस्तान की शाही मेरे नामे ला दियो, हिंदुस्तान का मैनू बादशाह बना दियो। पर जनाब जदों मैं थोड़े को आया आके थोड़ी सूरत वेखी है, थोड़ी शक्ल वेखी है कि मेरा इरादा कैंसल हो गया है, मेरा इरादा मुलतवी हो गया है। हर मैं दस फिर हुण की मंगना चाहना है। ओ नान भाई कहंदा जनाब हुण बादशाही वाला प्रोग्राम कैंसल, मैं चाहता है बस इतनी गुजारिश है होर कुछ नहीं मंगदा, मैनू बाकी बिल्ला ही बना दियो। सरकार मैं होर कुछ नहीं मंगदा, मैनू बाकी बिल्ला बना दियो। मकसद की जिवें तुसी नमाज पढ़ दियो इंज मैं पढ़ा, जिवें तुसी रोदे रख दियो इंज मैं रखा। सरकार तो जो तुसी हो मैं भी उंज ही बन जावा। आपने फरमाया बेलिया तू होर कुछ मंग ले ओ तेनू दे देंगे। आंदा जनाब जो मैं मंगिया ओ दियो, हाँ तुहानू देने कोई परेशानी है? ख्वाजा बाकी बिल्ला ने फरमाया इस फकीर नू देने ते कोई दिक्कत नहीं, पर मैं तेरे वालों वेखण दिया वा गल वे कि बाटपा इंज हुंदा बर्तन छोटा होवे ओदे विच कोई चीज़ ज़्यादा पै जाए ओदियां दो सूरतां हुंदियां ने, या ते बर्तन टुट जांदा है या बर्तन तो ओ चीज़ बाहर निकल जाती है। ते जदों आपे गल कीती ओ नान भाई आंदा जनाब मैनू तुहाड़ियां ये फलसफे ते बलागत दियां गल्लां मेरी समझ च नहीं आउंदियां। अल्लाह दे वली फरमाया ये तेरी समझ च आउण वालियां गल्लां भी नहीं, क्योंकि वलियां दियां कुछ गल्लां ऐसियां हुंदियां ने जड़ियां आम बंदियां दी समझ च आउंदियां ही नहीं। अल्लाह दे वली ने फरमाया फिर दस चाहता की है? आंदा बस मैनू बाकी बिल्ला बना दियो। फरमाया आ मेरे नाल। ख्वाजा बाकी बिल्ला ने बाजू तो पकड़िया लैके कमरे चले गए। और नान भाई जदों आप दे नाल अंदर दाखिल होया आपने दरवाजा बंद किया। बाहर खादम कहंदे ने मेहमान कहंदे ने असां वेखिया चंद घड़ियां तो बाद जदों असीं वेखिया ख्वाजा बाकी बिल्ला उस नान भाई नू लैके अंदर गए। चंद थोड़े टाइम तक अंदर अल्लाह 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 दियां आवाज़ां आईयां। फिर थोड़ी देर तो बाद जदों दरवाजा खुलिया है असी अजीब मंजर तकिया है। असी वेखिया वे जदों ख्वाजा बाकी बिल्ला अंदर गए सन उदों एक बाकी बिल्ला सी ते एक नान भाई सी। जदों बन्ने निकले ने असी वेखिया दो बाकी बिल्ला बाहर निकलने पे सन, पर असी वेख के हैरान होए। एक बाकी बिल्ला ते अपनी जगह ते कायम ते दायम खड़ा है, इस्तिकामत न खड़ा है। क्या दूसरा बाकी बिल्ला जमीन ते डिग पिया ते बेहोश हो गया कि ख्वाजा बाकी बिल्ला दी बारगाह चर्द कीती हजूर एक ही है। हर मैं पहले आखिया सी जदों बर्तन छोटा होवे ओदे विच चीज़ ओदे म्यार तो ज्यादा पै जाए या चीज़ ओ टुट जाती बर्तन टुट जाता है या ओ चीज़ उछल जाती है। हर मैं बर्तन छोटा सी चीज़ ज्यादा मंग बैठा है। हुण सारे दिल ते बाकी बिल्ला वर्गे नहीं ना। हर मैं जो मंगिया सी ओनू दे छड़िया। उलमा लिखिया 3 दिन तक हालत इस्तिगराक विच रहा है, आलम बेहोशी विच रहा है। 3 दिनों तो बाद रूह कब से उनसरी तो परवाद कर गई। ख्वाजा बाकी बिल्ला फरमाया फरमाया पुत्रो ओ मंग बड़ा ज्यादा बैठा सी लिहाजा बर्तन छोटा सी चीज ज्यादा पै गई है बर्दाश्त नहीं कर सकिया। हजरत ख्वाजा बाकी बिल्ला रहमतुल्लाहि तआला अलैह तशरीफ फरमाने आप दा एक खादम अर्ज करदा हजूर एक गल पूछना चाहना। फरमाया पुत्र पूछ। अर्ज कीती हजूर ए दसो फना की है ते बका की है? आखिरी गल ते मैं छोड़न लगा। हजूर दसो फना की है ते बका की है? ख्वाजा बाकी बिल्ला ने फरमाया पुत्र हुण तेरी समझ च नहीं आएगा। जदों मेरा विशाल हो जाए, जदों मैनू गुसल कपन दे दिता जाए, जदों मेरी चारपाई जनाजे गाह विच रखी जाए कि जेड़ा बंदा मेरा जनाजा पढ़ा के जाएगा अगे हो के ओनू पूछी फना की है ते बका की है? वक्त गुजरदा रहा ख्वाजा बाकी बिल्ला दा विशाल हो गया। रूह जदों कब से उनसरी तो बर्बाद कर गई। गुसल कपन दे बाद जदों आप दी चार
پئی اٹھا کے جنازے گاہ وچ رکھی. ایک بندہ آیا آ کے جنازہ پڑھایا. او بندہ جدو جنازہ پڑھا کے جان لگا او یاب دا خادم دوڑ کے اگے ہویا کہ جا کے کہندا حضرت جی ایک سوال دا جواب تے دے دیو. تے چہرہ اس بابے دا اگے سی, اے غلام پیچھے کھلو کے جباں تو پھڑ کے آندا حضرت جی سوال دا جواب تے دے دے جاؤ. انہاں بزرگاں فرمایا پتر دس کی سوال ہے؟ آندا حضور دسو فنا کی ہے تے بقا کی ہے. اس بابے نے جدو انج کر کے چہرہ پیچھے کیتا ہے غلام دے پیرا تھلو زمین نکل گئی. اے ویکھ کے حیران ہو گیا جدی میت اگے پئی ہے او بھی خواجہ باقی باللہ ہے, جڑا اے کھلوتا ہے اے بھی باقی باللہ ہے. عرض کردہ حضور سمجھ نہیں آئی. فرمایا پتر او فنا ہے آ بقا جا رہی ہے. گرامی قدر حضرات, اللہ دے ولی اللہ کریم نے انہاں نو بڑیاں بڑیاں شاناں دے نال نوازے ہے. تے باتاں تے خواجہ صاحب دے حوالے نال ہور بھی کافی نے, لیکن